بلغنا رسولهم النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کوئی بن گیا رونق پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا او کوئی بھول گیا مکہ ست یارو بندا کوئی کر کے مقصد ہر چلیا اتھا ہر کوئی فرید مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا معزز سامعین حضرات آپ سارے مرحومہ بی بی دہی سارے ثواب واسطے جمع ہے سے سب کرے پہلے دعا ہے کہ اللہ رب العزت مرحومہ دی بخشے فرماوے اللہ مرحومہ دی قبر دی تمام منزلاں آسان فرماوے اللہ مرحومہ دی قبر کو جنت دا باغ بناوے جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرماوے حضور دے غلاموں ٹائم بالکل مختصر جا ہے تقریباً 10 تھیون والے ہیں تو انشاءاللہ 10 بجے کا ٹائم دیتا گئے میرے طرفوں انتظامیہ حضرات کو اجازت ہو سے جڑے ویلے ٹائم تھی ونجے آپ لنگر چاہتی ہو سو انشاءاللہ ختم شریف پڑھے سو لیکن جیڑی دیر تساں بیٹھے ہوئے ہی مجمع دے اندر اگر اللہ سے کو بولن دی طاقت دیتی ہے تو جے مقصد واسطے آئے سے وہ مقصد دی نیت یہ ہوئے کہ اللہ سیاں اے جڑا سبحان اللہ علیہ الحمدللہ پڑھو یا جڑا کچھ بھی پڑھیے سے بے نیازہ ہی دا ثواب مرحومہ بی بی کو پہنچے اگر ہی نیت نال جڑی دیر بیٹھے ہوئے تے سبحان اللہ علیہ سو بیٹھے تو مرحومہ دا فائدہ تھی سے حضور دے غلاموں بندہ ایو جی محفل دے وچ آ بہے اکثر طور دے اوتے دکھا ویندے اکثر ایو جی محفل دے اوتے اپا جلدے سے لیکن اکثر ایو جے سارے مسلمان بھرا ہوندن جو ایو جی محفل وچ آ کریں تے تڈے دے اوتے کل خانی دے اوتے آ کریں تے دنیا دے حال حوال ونڈے دے بیٹھے ہوندن کھل دے بیٹھے ہوندن مذاقاں کریں دے بیٹھے ہوندن حضور دا غلامہ کچھ خیال کر ایو جی محفل جڑا آوے دنیا دے حال حوال نہ ونڈے کر بلکہ مرن والے واسطے کوئی فائدہ سوچا کر ایو جی محفل جڑی دیر بہیان آتے کل شریف بیٹھا پڑھ کلمہ شریف پڑھ بیٹھا درود پاک پڑھ بیٹھا تاکہ مرن والے دا کوئی فائدہ تکلیف ہوئے لجپال نبی دے غلاموں میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلاموں میرے سونے نبی نے فرمایا ایک دفعہ کل شریف چا پڑھو 10 سپارے دے ثواب مل ویندا آؤ مسلمانوں لجپال نبی دی ذات پاک دے غلاموں ہر بندے نے دنیا کو یارو چھوڑتے ونجنا ہے ہر کئی قبر دے وچ جل ڈیرا لاونا ہے لیکن جڑا کئی دے اوتے موت آونے کئی دے تڈے دے اوتے آوے ول دنیا دے حال حوال نہ منڈے کر او دنیا دے حال نہ چھیڑ بیٹھا کر ایو جی محفل دے وچ آ کریں تے کھلیا نہ بیٹھا کر مذاق نہ کیتا بیٹھا کر دند نہ پٹے کر اللہ جو پال نبی دا غلام کچھ خیال کیتا کر موت دے تڈے دے اوتے آیا بیٹھی کچھ عبرت حاصل کرون اج دے تڈے دے اوتے آیا بیٹھی کل تیرے اوتے بھی موت آونی ہے اور تے بھی مرنا ہے تے بھی دنیا کرے ونجنا ہے لیکن ایو جے کم کرتے ون اج تو عبرت حاصل کرون اج تو سبق حاصل کرون کہ یار اے دنیا دے اوتے کہیں نہیں رہنا اج او مرحومہ دنیا کو چلی گئی ہے کل ساری واری بھی آونی ہے اساں بھی قبر دے وچ جلنا ہے لیکن قبر دے وچ جلنا تا ہے لیکن قبر دی بھی کوئی تیاری کرنی ہے یا کہنا قبر دے واسطے کوئی سمل بھی بناونا ہے یا کہنا
میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضور نے فرمایا جڑا بندہ اور دنیا دے وچ سونے عمل کرے دے، دنیا دے وچ قبر دی تیاری شروع کر دے دے، حضور نے فرمایا ایو جے بندے دے اوتے جڑا سنبھل سونا کیتی کھڑے، قبر دی تیاری مکمل کیتی کھڑے، ایو جے بندے دے اوتے جڑا موت آندی ہے، میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلامو، اللہ دا قرآن فرمے دے ایو جے بندے دے اوتے جڑا موت آندی ہے، رب دی رحمت دے فرشتوں کو مبارک دے پال نبی دے غلامو فرمایا اس نے فرشتے آندے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ فرمایا جڑا مومن نیک بندہ، فرمایا مرد ہوئے بھاویں بی بی عورت ہوئے، فرمایا جے دنیا دے وچ اللہ تے اللہ دے رسول کو راضی کیتے، سونے عمل کیتے، نماز پڑھیے، قرآن نال تعلق ہے، لجپال نبی دے غلامو فرمایا جڑا ایو جے بندے دے اوتے موت آندی ہے، تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا، فرشتے رب نازل کریں دے، فرشتے اوکنے آویں دن آتے آدن اللہ تخافوا، خوف نہ کر، اللہ تخافوا ولا تحزنوا، غمگین نہ تھی، وابشروا بالجنۃ التي کنتم توعدون، اسا فرشتے سے کہ کوئی جنت دی جڑی رب خوش خبری دیتی آئی اسا تے کوہ دی بشارت دے وڑا تیرے واسطے او قبر جنت دا باغ بنی پئی ہے۔ فرمایا قبر ہی واسطے میرے پیارے آقا نے فرمایا دو چیزیں نہ ہوئے، حضور نے فرمایا القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار، حضور نے فرمایا قبر جنت دے باغے وچوں باغ بھی ہے، فرمایا تے جہنم دے کھڈے وچوں کھڈا بھی ہے، او انسان جدی اپنی مرضی ہے جیو جی قبر بناون چاہے وہ جی قبر بنا سکدی، اگر جیو جے عمل چنگے ہو سنی قبر ہی وہ جی چنگی ہو سی، دنیا دے وچ اگر عمل چنگے کروے سی، نماز پڑھوے سی، سونے عمل کروے سی، فرمایا قبر بھی تیری جنت دا باغ ہو سے۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے غلامو، میں تمہارے سامنے قرآن مجید فرقان حمید وچوں آیت پڑھی ہے، اللہ کریم نے فرمایا من عمل صالحا، فرمایا جیڑا بھی تمہارے وچوں عمل چنگے چ کرے من ذکر او انثى